بڑیاں بڑیاں بلڈنگاں بنائیاں، تاج محل تک میں کم کیتا اے۔ ہاں، لیکن اوہناں ایہناں نوں وڑن نہیں دتا کہ گندا ہو جائے گا۔ آ تینوں میں وکھاواں۔ تاج محل بنایا جی ایہناں نے۔ کم کرو، کم تے لگو۔ چلو۔ تے میں شام نوں آ کے پتا کرنا۔ چل بئی۔ لو جی بابا جی، ساری دیہاڑی تسی لال بن کے بیٹھے رہندے او، تہانوں کم نہیں ملدا کوئی، تسی سگرٹ منگ کے پیندے جے، اوہ تسی ادھار چاہ وی پیندے جے۔ تے اج جی تہانوں میں لے ای آیا نا، تے بندے دے پتراں وانگوں کم کرنا۔ تے ایہہ دیہاڑی دے وچ ای تسی ایہہ پوڑی چڑھانی اے۔ بابا جی، ایہہ لال پل تے بیٹھے رہندے جے، میں کھلوتا رہندا سارا دن۔ بڑے بڑے کم کیتے نیں، بڑیاں بڑیاں بلڈنگاں بنائیاں، تاج محل تک میں کم کیتا اے۔ ہاں، لیکن اوہناں ایہناں نوں وڑن نہیں دتا کہ گندا ہو جائے گا۔ لیٹریناں تے توں بنا نہیں سکیا، تاج محل توں کتھے بنایا؟ تینوں کہیا آ تینوں میں وکھاواں۔ تاج محل بنایا جی ایہناں نے، تاں ای توں ہن تک وڑدا نہیں۔ چلو جی چلو، ایہہ جگہ دسو جی مینوں کیہڑی۔ جگہ تاں دسنے آں، پوڑی چڑھا۔ بزرگو، ایہہ پوڑی چڑھانی اے۔ چڑھا داں گے جی۔ ایہہ مکان تے میں لے بیٹھا واں۔ چلو اگے میں کرائے تے چڑھا دیاں گا۔ اچھی گل۔ ہاں، دو تن میرے ہور وی مکان نیں تے تینوں ہور وی کم دیاں گے۔ مگر ایہہ وی جیہڑے دو تن مکان نیں، اوہناں دیاں پوڑیاں وی اسیں چڑھاؤنیاں۔ اوہناں دیاں پوڑیاں پتر چڑھیاں نیں، کیسا تیرا منہ اے کریلے ورگا، کم کر لے گا؟ بابا جی، ہنیرا ہو گیا، میں تے کہندا کل نہ آئی، آئی دیہاڑی دے دے۔ بھائی، چڑھا لو پوڑیاں، قرضہ چڑھ گیا ساڈا تے اڈے چ بہہ بہہ کے۔ او یار، ایہناں نوں پوڑیاں چڑھاؤن دے، ایہہ تے بہت اعلیٰ مزدور یار نیں۔ مستری توں ایں نا؟ ہاں۔ چڑھا لیں گا نا پوڑیاں؟ بہت اچھیاں پوڑیاں، میں جتھے تک کہو گے پوڑیاں چڑھا۔ چلو فیر ایہہ کم کرو، کم تے لگو۔ چلو۔ تے میں شام نوں آ کے پتا کرنا۔ چل بئی۔ ٹھیک بھاجی، ٹھیک۔ چلو آؤ جی۔ ٹھیک بھاجی۔ نی چل چلیے نی لاہور اتے ویکھیں میرے ٹور ٹور مورنی دی ٹور، چل چلیے نی لاہور۔ لے بھائی، ہاں جی۔ توں چار بوریاں دا مصالحہ دھیان نال بناؤنا تے مکس کر کے بناؤنا۔ تے سارا نہ ہلا دیویں۔ تے قورمے دا مصالحہ کون بنائے گا؟ اسیں مزدور آں، نائی آں یار۔ کم لبھ گیا۔ لو بابا جی، میں مصالحہ بناواں فیر۔ آ توں مصالحہ بنا۔ گرم مصالحہ نہ بنا لئیں۔ ہاں، دھیان کریں ذرا۔ تے تسیں پوڑیاں چڑھاؤن دا ذہن بناؤ۔ ہاں، میں ذہن بناؤنا۔ لو بابا جی، لو جی۔ مستری صاحب۔ ہاں جی۔ بہترین تر کرنیاں نیں۔ ٹھیک اے جی۔ تے اٹ نہیں گھٹنی چاہیدی۔ لو، تسیں بے فکر ہوئے۔ It sit تے بھکڑا کباڑ گندلا، اسیں ہور وی بوٹیاں جاڑدے آں۔ تسیں گلاں نہ کر، کم کر۔ او مستری صاحب، کم وی کراں گے۔ اچھا، ایہہ ساریاں اٹاں تر کرنیاں نیں؟ ایہنوں تر کرنا اے۔ پانی لاؤنا۔ ہاں۔ اچھا بابا جی، مینوں یاد آیا، مصالحہ گلا تے نہیں کرنا؟ میں کہیا جدوں کرو گے، اوہ ٹائم دے ٹائم پانی پا لاں گے نا۔ او پہلوں پانی، یار توں تاں پاگل کی نالے پانی جیہڑا نا پروہنے دے حساب نال پاؤنا مصالحے چ۔ اچھا۔ اس طرح کرنا، چار بوریاں دا مصالحہ بہترین کر کے بناؤنا اے۔ بہترین کی ورق والا بنانا اے؟ بابا جی، میں کہندا جی، ہن پانی پا دیو، جدوں کم شروع ہوئے، مصالحہ سک جائے، فیر برا لگدا بندہ۔ یار، توں چار بوریاں دا مصالحہ بنا، اوہنے آ جانا مالک نے۔ آہو یار، مالک آ جائے گا۔ صحیح گل۔ بےعزتی نہ ہووے۔ بھائی، اٹاں چکو تے چوری نہ چکنا۔ بہت اچھے، میں نشئی ہاں؟ میں کون نشئی؟ وہ نشئی ہے۔ بابا، نشہ چھڈے نوں عرصہ ہو گیا۔ جی، کنا پتا ہو گیا؟ 15 کو منٹ تے ہو ای گئے۔ ہاں۔ 3 وجے توں سانوں لوک کھڑدے نہیں۔ کیوں بابا؟ اگلا کہندا نشئی جیہا، کوئی شے نہ چک لے۔ چل بندیا۔ بابا جی، لو، اسیں فیر مصالحہ بنائیے بھائی۔ یار، اٹاں رکھ ایتھے۔ ہاں جی، رکھ لئے جی، رکھ لئے بابا جی۔ چھیتی کر، چھیتی، چھیتی۔ او رکھ لئے جی بابا جی، مستری صاحب رکھ لئے آ۔ بندہ وی کھپتی او مالک جیہڑا۔ اچھا جی۔ ہاں۔ ٹھیک ہو گیا۔ ہور دسو، آہ ساریاں لاؤنی؟ ہاں، ساریاں ای لاؤنیاں۔ آہ جیہڑیاں چھت تے پئیاں ہوندا۔ ماپیاں نے گھیر لتا پوستی تے ونگی، گھلیا سی میں شیشہ لیاؤن، فیر لے آیا کنگھی، ایویں چوڑ گانے منگی نی، ایویں چوڑ گانے منگی نی، ایویں چوڑ گانے منگی نی، ایویں چوڑ گانے منگی۔ کیسے کیسے لوگ رہتے ہیں یار یہاں پر۔ ماپیاں نے گھیر لتا پوستی تے ونگی، گھلیا سی میں شیشہ لیاؤن، فیر لے آیا کنگھی، ایویں چوڑ گانے منگی، ایویں چوڑ گانے منگی۔ تیرا تو گیم بجانا پڑے گا۔ اوئے کم کر کم۔ او یار گانے نہ گاؤ، ٹھیکیدار صاحب کہہ رہے نیں، بری گل اے بابا۔ حد ہو گئی یار تیرے والی۔ ایویں جھوڑ گانے منگی، جھوڑ گانے منگی۔ چھیتی کم کر، اٹاں لے کے آ، تینوں پتہ نہیں مالک کڈا کھپدی اے۔ نہیں، اٹاں لے کے سر چ کھانیاں تسیں، لیاؤن تے رہیا۔ اوئے زیادہ گلاں نہ کر۔ اچھا جی، جے کم لبھ جاوے تے تہاڈے نال ریڑھی مار۔ اے لو۔ پھڑا اورے، پھڑا اورے۔ ہن 250 اٹ دی چھت تے میں چڑھا دتی اے۔ اوئے میری گل تے سمجھ نہیں آؤندی ایہناں مزدوراں دی۔ دندی وڈھ لو ایتھے، دندی وڈھ لو، آپے ٹٹ جاؤ۔ میں کہیا مستری جی، مینوں وی کم دکھا دے۔ اوئے یار۔ جوانیاں دنیا تے پئیاں پکاراں پیار دیاں ڈرم بم۔ میں کہیا مستری صاحب، ایہہ بڑ گئیاں پوڑیاں تے کوٹھے تے منجیاں چڑھا لئیے۔ تسیں؟ ہاں۔ ہاں جی۔ نہیں، ایہہ تہاڈی تعریف اے، کم تسیں کدی وی نہیں کیتا، ہمیشہ گل سنا کے پیسے لئے۔ چل بہہ جا نشئیا، بہہ جا، تیری وجہ توں منگتی نہیں لاہن ڈیا۔ دسو بابا جی۔ میں گل سناؤ جی، کیہڑی گل؟ آ دساں۔ اوئے جا پو، تیری وجہ نال سانوں چھترنا پے گیا۔ بابا جی، میں جدھر نہ آواں، تہانوں اودھر وی پیندے آ۔ میری گل سن، تینوں میں سناؤنا گل۔ اچھا جی۔ گل سن، مغل اعظم۔ مغل اعظم؟ ہاں، ہاں۔ ہاں، جدوں تاج محل بنایا ممتاز دی خاطر اوہنے۔ ہاں یار۔ ہائے ہائے، کیا زندگی تماشا وی نہیں لایا۔ بابا جی۔ ہاں جی بابا جی، حکم کرو، آرڈر لاؤ جی۔ بہہ جاؤ، بہہ جاؤ، بہہ کے سننا۔ حکم کرو، حکم کرو بابا جی، آرڈر لاؤ۔ ایہہ مستری صاحب تے عام تھوڑی نیں۔ مغل اعظم۔ ہاں جی۔ ممتاز دی خاطر اوہنے محل بنایا۔ یار، بات تے بڑی گل اے۔ یار، توں تے ایہہ گل کہ، اک سی بادشاہ۔ ہائے، ہائے، ہائے۔ ٹکا نہیں سی اوہدے پلے۔ واہ، ہیں؟ کاہدا بادشاہ، ٹکا ہی پلے نہیں؟ اچھا، بادشاہ دے پلے ٹکا نہیں اے۔ پیسے توں تنگ سی۔ کتے میرا ذکر تے نہیں کر رہے؟ توں تنگ اے۔ اچھا جی۔ پیسے تنگ بن گئے نا۔ اچھا جی۔ میری گل سن، اوہ بادشاہ نے محل بنایا بڑا زبردست، بڑا زبردست۔ واہ جی واہ۔ بنائی جا رہیا، بنائی جا رہیا، بنائی جا رہیا۔ اچھا۔ نہیں بن۔ بابا جی، ایہنوں کہہ تھوڑی جیہی چھٹی کراوے، مستریاں مزدوراں چاہ شاہ وی پینی۔ بنائی جا رہیا یار۔ او میری اک گل سن۔ ہاں جی۔ ایدھروں نیلے کپڑے والی لنگھی سی۔ بابا، حیا کر، مستری۔ ہر جگہ تے ایسے ویلے سانوں چھتر پیندے آ۔ بابا جی، اج کل بابا جی، ہن تہاڈے کڑیاں ویکھن والی عمر نہیں ہیگی، قبراں تے ڈیزائن ویکھن والی عمر اے ویسے۔ او تیرے مکھڑے توں صدقے جاواں۔ میری اک گل سن۔ مکھڑے توں صدقے جائیں، ٹائم نال گھر نہ جائیں۔ میری اک گل سن۔ ہاں جی۔ چھتر چھتر پیندے رہندے نیں، میرے تے چھتر نہیں پئے؟ جے مینوں پے جان گے تے کی ہویا؟ نقشہ تے بند کر دے کتے۔ ہاں جی، گل کر رہے، حکم بابا جی۔ ہاں جی۔ حکم جی۔ ہوش نال تھوڑا، ہوش نال۔ حکم کرو بابا۔ تیرے ورگے اس طرح ستیا ہویا بڈھی چکوا بیندے نیں۔ بابا جی، کی بڈھی؟ تیرے ورگے دساں، میری اک گل سن، ہوش نال سویا کر۔ بھائی۔ تیرے ورگے ستے رہندے تے بچہ کسے دا ہو جاندا۔ بھائی بڈھی۔ ہن میری اک گل سن۔ ہاں جی۔ زیادہ گلاں نہیں کری دیاں، کم نال کم رکھی دا ہوندا اے۔ دماغ چ اٹ مار کے، تینوں اٹ کی مار؟ ہاں۔ تینوں تے رب نے اٹ ماری۔ مینوں تقدیر دی، کرو کجھ مدد فقیر دی۔ اٹ تینوں وجی اے ہمشیر دی۔ کرو نا امداد اے فقیر دی۔ میری اک گل سن۔ ہاں جی۔ مغل اعظم۔ ہاں جی، مغل اعظم۔ ہائے ہائے ہائے، کیا اوہدیاں رانیاں سن۔ تسیں مغل اعظم وی کہندے، تہاڈے منہ چوں انج لگدا تسیں تسلی کہن ڈئے۔ او میری اک گل سن، بڑیاں بڑیاں بلڈنگاں بنائیاں نیں، بڑیاں بڑیاں وڈیاں۔ کیہنے؟ میری گل سن، نیلے کپڑے والے نال گل کر، تینوں دو دیہاڑے۔ او بابا، عقل کر بابا، ٹریکٹر دا سوچ کے آہ تے بند کر۔ بابا جی، گل ہو رہی سی کوئی؟ ہاں، گل ہو رہی سی تیری، تیرے گھر دی۔ نیلے سوٹ والے دی گل نہ کر۔ ہاں، نیلے سوٹ والے دی گل کر رہے آں۔ بابا جی، کس طرح دا منہ، چڑھاوے والی کھجور دی کی کہہ رہے او؟ اوئے میری اک گل سن، چڑھاوے والی کسوری جتی ورگا منہ اے میرا، بہترین۔ تیرا؟ ہاں۔ بابا ویکھ۔ ایہدے وچ کی فرق پے؟ مسالہ ہی نہ خراب ہو جائے بابا جی، چھ کڑاہیاں۔ اوئے، اوئے، کی کرن ڈیا؟ بابا تیرا دھولا جھٹ اے، توں ایہناں نوں کی جلسہ کرن ڈیا توں ایتھے؟ توں پارٹی نال تعلق رکھنا اے؟ کم کر۔ کی کیتے نے؟ اوئے، توں کی کیتا؟ میں بابا جی مسالہ بنایا پیا، پانی لاتا پیا ای۔ کنا مسالہ بنایا؟ بناتا اے، بنا 20 کڑاہیاں دا بابا۔ 20 کڑاہیاں، چل اوتھے مسالے کول چل۔ اٹاں تے بھجائے۔ اوئے توں کنیاں اٹاں لائیاں؟ او بھا جی، میں تے 750 اٹ نوں پانی لا تا، چھت وی چڑھا تی۔ ہن مستری صاحب نے لاؤنی۔ او 750 اٹ کتھے ہوئے تے چھ اٹاں نیں لائیاں توں؟ او 750 اتے لائی، اتوں چھ لیا کے دتیاں۔ اتے کتھے کی سماناں تے لا تی؟ میری گل سن، پوڑی نہیں چڑھا۔ او توں ہوش کر بابا، تیرا دھولا جھٹ اے، توں اپنے آپ نوں سمجھدا کی؟ تینوں جگہ تے کوئی رکھدا نہیں۔ میں اپنے آپ نوں مستری سمجھنا۔ او توں کاہدا مستری ایں؟ او سویر دیاں دو پوڑیاں چڑھائیاں، تینوں کہیا سی پوری پوڑی چڑھانی۔ بھا جی، ہیگا۔ چل نکل اٹھ۔ چل، چل توں وی۔ چل بابا۔ رکھ دے ادھار تے۔ ادھار میرے دے دیو۔ ادھار دے، چلو نکلو۔ تہاڈی بھین نوں، نکل نشئیا توں وی۔ او چلو، او دو باہر نکل گئے نیں، ایہنوں باہر کڈھو۔ اوئے توں کیتا سویر دا؟ میں تے دو بیلچے رکھے، اک دور دا، اک نیڑے دا۔ بابا جی، میں تے محنت ای بڑی اے۔ تینوں ایہہ پتہ نہیں؟ آہ ویکھ، اوہدا دل سکا۔ او نشئیا، چل نکل باہر توں وی۔ بابا جی، گل تاں سنو۔ چل تہاڈی بھین۔ تسیں لوکاں دے گھراں چ وڑ جاندے او، مڑ کے انج سمجھ لو کہ تہاڈے سوہرے دا گھر اے۔ ہیلو گائز، تسیں ویکھ رہے او ساڈا یوٹیوب چینل 1 منٹ۔ تے ایہو جیہے مستریاں کولوں بچو، جیہڑے پل دے اتے بہہ کے سگرٹ تے منگ کے پی لیندے نیں، چاہ تے منگ کے پی لیندے نیں، مگر نیت نال کم نہیں کردے۔ ایہناں نوں اگر پوڑی چڑھاؤن واسطے کہیے نا، تے گھر فون کردے نیں کہ جناب مینوں 6 مہینے دا کم مل گیا۔ او تسیں کمال او، تسیں کیوں انج کردے او؟ ایہہ ویکھو، ایہہ کجھ نشئی نیں جیہڑے ایہناں نے اپنے نال جوڑے نیں، ایہہ کم نہیں کردے، ایہہ صرف لوکاں دا پیسہ ای بٹوردے نیں۔ تے لہٰذا کسے چنگے مستری نوں بلاؤ، جے اپنا تسیں مکان بناؤنا۔ تے ایہناں کول اگر کندھ غلط ہو جائے نا، تے اگلے نوں جا کے کہندے، "مبارک ہووے، اتوں تیری جگہ ودھ گئی۔" ایہہ نہیں دسدے کہ میرے کول، او بابا، توں کوئی زندگی چ کوئی کم کیتا؟ بڑے کم کیتے نیں۔ ایہنے کم کیتے نیں، ایہو جیہے کم کیتے نیں۔ نال ای دیکھدے رہو 1 منٹ۔